حوصلے ویکھاں ماواں پتراں نوں تیار پئی کر دیاں ادن میں ٹردا ٹردا اپنے خیمے دے بوئے کے آیا تے میں ڈٹھے میری 4 سالاں دی دھی معصومہ بنت الحسین کنات نال کنڈ لا کے کھلوتی ہے کدی اگاں چکدی ہے پھر اک کھلدی کھلو جاندی پھر کنڈ لاندی ہے کدی اک بند ہوندی کدی کھلدی ایڈے بڑا غلب ہوندا نہیں ہوندا سید دھی نوں ویکھے تے دھی نال جیڑی شبیر گل کیتی وہ عربی دے جملے نے میں سنانا چاہوں یقیناً تسیں منت منیا نے اس ٹائم دیا سکھتے ہو پہ اس ٹائم نو رون واسطے دھی تے پیو دیا ایسے ٹائم دیا گلا سیدا دے یا نورا اینی او یا پردا کلمی آ وقت نو من نم یا بنیا آ وقت نو من نم یا بنیا جڑے بندے ماواں دیاں جھولیاں تشی او تستے ہائے کر لئی میں اپنے سنیاں نو ترجمہ کراوا سید ہی دے چہرے تے ہاتھ رکھیا دے دل جان بچلا او نادان بچلا اے اجا رات کھڑیے سم پو سکی Oh.
شام پو سکینا دل جان بچڑا او نادان بچڑا اجا رات کھڑیے شام پو سکینا مکئی میری مجلس میری گھڑی تے نگاہ اجے تھی تے پیو دیاں گلاں نہیں مکیاں شبیر آدے نے میرے خیمے دے باروں رومن دی آواز آیا اللہ نہ کرے بابا جی تیرا واندے بنا تے بہنا نہ رووے شبیر آدے نے میں باہر نکلا تے میں ویکھے میری تروں بہنا دے وال کھلے ہوئے ہاتھ بن کے پیاں دیاں حسین اگے اذان حجاج بن مسروق دے میں تہاڈا محسن جی آلیا فرمایا جی منت کرن آئی نہیں نہیں آلیا حکم کر فرمایا ساڈا دل اج آخری اذان مسلاما اکبر سناوے پر میں نے نہ گھبراؤ میں اکبر دی منت کرنا بہنا دی گل سن کے شبیر بھج پئے پیرا چ نہ لے کوئی نہیں پتر دی مسلاں دی چمکیا دے اکبر میں بہنا آکھے اذان سنا اے بابا کیویں فرمایا میں بہنا آکھے اذان سنا میں بہنا روندیاں نہیں ویکھ سکدا پیو دے گل بائی پا کیا دے بابا تیریاں اے کھلوتیاں نے میری مدینے رہ گئی بابا تیریاں سنن میری نہ سنے فرمایا پادا ہویا تیریاں نو پہلے سنے سا پھر میری سن سن اے بابا فرمایا وعدا ہویا تیری سگرا مدینے سن سی اچھا بابا باندے دریاواں دی من تے میرا سنی بھائی شبیر دے جوان پتر تیمم کیتا تیمم کر کے علی اکبر گلدستہ اذان تے آیا اگر ہو سکے تو زیادہ لائٹ آف کر دینا میں حسین دے ماں سلام دے دیا گا سیدہ اگر اتنی مسافر ہے شاہ بی بی پاک اپنے پتر دی اذان بھی ضرور آولا شہزادی پاک اپنے پتر دی مکان لین ضرور آولا شہزادی میری اوقات نہیں پال پیو دی بیٹی علی اکبر گلدستہ اذان پہ آیا شہادو